اوئے کیہڑی جیل اے شاہ بہادر؟ مینوں تے ایہہ بن دا علاقہ لگدا ای۔ اوئے جگیا، تیرا آخری وقت آ گیا اے۔ توں شہر دے امن لئی خطرہ، شہر دے لوکاں لئی دہشت تے قانون لئی قانون شکن ایں۔ لہذا فیصلہ کیتا گیا کہ تینوں ختم کرتا جاوے۔ ہتھکڑی چھڈ دیو۔ چل نس جگیا، تے ایس طاقت نال نس کہ تیرے پیراں دے نشان ویکھ کے شہر دے لوک یقین کر لین کہ توں فرار ہون دی کوشش کیتی تے قانون نے تینوں گولی مار دتی۔ اوئے جگا تے ناں ای دہشت اے، تے دہشت اگے لگ کے نہیں نسدی، اگے لا کے نساندی اے۔ چلا گولیاں، جگے نے ساریاں گولیاں اپنے سینے تے کھانیاں نیں۔ جے اک وی نشان جگے دی کنڈ تے لگا تے ساری حیاتی گجراں دی نسل اکھ نہیں چک سکے گی۔ چلا گولی۔ او صاحب، کیہڑیاں سوچاں چ پے گیا ایں؟ جگے دے ہتھ خالی، ہتھ چ ہتھکڑیاں۔ اوئے فیر کاہدی گوڑھیاں سوچاں چ پے گیا ایں؟ چلا گولی۔ سر، ایہہ بڑا ضدی آدمی اے، میں ایہنوں جاننا، ایہہ اگے لگ کے نہیں نسے گا۔ میں تے کہنا، پولیس مقابلہ بنا کے ایہنوں گولی مار دیو۔ اوئے گل ہوئی نا، ہن مرن دا سواد تے آئے گا۔ جدوں جگا گجر سینے تے گولیاں دے نشان سجا کے گھر جائے گا تے بڈھے گجر دی پگ ہور اچی ہو جائے گی۔ چلا گولیاں۔ اوئے، تینوں موت کولوں ڈر نہیں لگدا جگیا؟ اوئے، جگے نے ہمیشہ زندگی نوں موت دی تلی تے رکھیا اے۔ اوئے، زندگی دا سواد ای بڑا چکھ لیا جگے نے۔ ہن موت دا سواد چکھنا اے۔ سنا، شروع کرو ساڈے سینے توں ایہہ پولیس مقابلہ۔